میں دید غلاتے دیکھ بیٹھا دید غلاتے دیکھ بیٹھا تنی دید ہوئے میری دید دے بیچ جنا دید دید ٹکر وے سی میری عید سی ہی دید دے بیچ لک سونا گفت سنید سی ہی میں مخفی دیدو دید دے بیچ سب حال بڑے سو بھائی نوکر ہی میں دید غلاتے دید واہ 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 بدلیج گئی دھرتی دی تقدیر سنے سے بن اتری الف میم دی تصویر سنے سے اے شمس رسالت دا کرشمہ ہے یا قدرت تھی رات سیاہ گئی جتی کھیر سنے سے شب سال 18 دی سرے عرش گئے آئے شب سال 18 دی سرے عرش گئے آئے رہی ہلدی اویں دردی ہی زنجیر سنے سے ایو ہر مرسل اعلان کیتا او این عرش دی زین ایو ہر مرسل اعلان کیتا او این عرش دی زین ادھے نال برابر کہیں بھی نہیں ماں بین عرش دی زین یاسین بازار تطاہا قد قوسین ہے عرش دی زین اسا نوکر ہے حبدار جدی نالین ہے عرش دی زین جبریل کو کیا پیار ہے منگیا آپ میراج کلیم اللہ خود دور تے تیرے لاتا پڑھ پڑھتے رب آرے نہیں رب تو من وئی ایک جات ہے میراج پیغمبر ہر ہویا اپنی اپنی جات ہے محبوب رب میراج کرایا نوکر خود سلوات ہے محبوب اپنے دی خاطر خود کی تھی عرش تے انتظار خدا جبریل کو جلدی دی کی تھی جبریل کو جلدی دی کی تھی تاکید ہے وارو وار خدا خود اتنو منی سر سر خود اتنو منی سر سر بیٹھا آپ کرے دیدار خدا دیکھ نوکر مننا خود کو سی یہ دل پر ہے دلدار خدا سبحان اللہ سی اسرا پڑھ رب خود فرمائے قرآن دے وچ بیا عرش کے پار کو بن سکتے رکھ چیتا سوچ دھیان دے وچ رب آپ کرے میراج کر فرق نہ اونتی شان دے وچ کہ تو فرق سے نو کر دل جتنی نہ راشا کک ایمان دے وچ جبریل کو قاصد جوڑ کر رب حکم کیتا سرکار ون آنکھ خدا صد ویدہ پہ جبریل میرے دلدار ون کائنات تھپ نظام سب آج من باندے من تھار تو ون دل نوکر تو محبوب ہوا آج قاصد بڑھ میرے یار میرا ایمان ہے ہر مسلمان دا ایمان ہے جبریل اپنی مرضی نال کوئی کام نہیں کیتا جو میرے اللہ نے حکم کیتے جبریل ہوئے توجہ کرے سو میں میراج سنویں دا پیا عالم کو نہیں سن دے سو کدے اشارے کو نہیں سن دی جو رب فرمایا جبرائیل عرض کی تجھی رب جلیل رب فرمایا جبرائیل عرض کی تجھی رب جلیل رب فرمایا ایمیں کر تو پاپ آواز خوشی تے پر تو ون جبریل بہشت تے وچوں برق براغ سوار دھر تو 70,000 دی جان چڑھائی 70,000 دی جان چڑھائی ون خوب دکھا اج ای منظر تو گد کر کل ملائک ہورا شیرے پڑھوے داون ہر تو کر جبریل چلا کی اینچی دیکھ لاوی ذرہ بر تو اک جھنکن وانتے واللہ آخری کرنے وانتے واللہ جلدی جنہ لاج پر وارتو اج سکھ محبوب ملان دی امیں ہانی دیوان گھر تو اے جبریل دساما تے تو نہ مانتے کھڑکا بھی در
نہ ونتے کھڑکاوی تر تو چھت کرنو جبریل گزرتے داخل تھیوی ون انتر تو تلیاں چم چمتے جگوامی چھتا ہوسی سجن رسیلہ رب فرمایا جبرائیل عرض کی توجی رب جبریل جنگ میرے محبوب دے جاگ تھیوے بلا کیا کرے سے سونا کیا کرا رب فرمایا سر تو ہاتھا تاج پوامی گل سیرا یاسین چکامی دل لیل خوب ٹھہات کجلا اے مازاد سجامی سر ہم کا بل جبریلا تو ادب تے نال علامی سونے دی خدمت وچ میدہ ایہو ون پیغام پچامی آنکھی رب کو انتظار آنکھی رب کو انتظار عرشاں تے آگ سنامی جتنی تھی سکی جبریلا یاری جلدی نال کرامی نب نکاب سنیری سونی ول ادب تے دال چڑامی پورا سب سلواتاں پڑھن ایجا بنرا کوٹ پڑامی تھپ نظام کائنات دا سارا شجرا تونی کھلتے آمی تو ہاتھ اپنی تے روک بنے ہاتھ اپنی تے روک منی اگتے برسی رف رف ہیلا رب فرمایا جبرائیل عرض کی ترچی رب جلیل کیا فت جبریل روانہ پر براق سنگار شہانہ حور ملائک کٹے کرتے جو پہلے مکنا گانا جن کو کر تیار کیا ہے جبرائیل ہو جا دانا ہانی تے حجرے وچ داخل کیا وہاں مہمانہ تلیا چم چم تے جگوائیو تلیا چم چم تے جگوائیو کی تو عرض مہتے پانا سونا رب کو انتظار سونا رب کو انتظار سیدے پیش کی توس پروانہ کن جبریل براق آیا نپ رکاب کھڑا پڑ بانا پڑ بسم اللہ چڑھ گئے سونا پر براق ہوتے والشانہ کل انبیاء کو مسجد اقصہ دے وچ آن پڑھائے دگانا پہنچ گیا ہے والشترات سونا عرب دا گھوٹ رجیلا رب فرمایا جبرائیل عرض کی تو جیرہ کھر جبریل گیا اروارے سونا مدری لگیا بارے جبرائیل گیا صدراتیں تھے رف رفتے آپ سوارے اک جمکان وچ پہنچا عربی اک جمکان وچ پہنچا عربی جیتھے رب کو انتظارے ونیاں نال ڈٹھونے پہلے عرش کو پڑھدا شکر ہزارے سینہ لین لہامن پہ گئے رونا عرش زارو زارے پاتیا نالین سونا پاتیا نالین سونا فرمایا اے ذات غفارے روز ازل تو عرش تے دے قدمے چمڑ دی درکارے ادلو منی صحیح فرمایا سونا آدینا دیدارے سال 18 تھی دی رہی محبوب محب دی خود اتارے امت دی بخششتا سونا ونجتے بنیا آپ وسیلہ رب فرمایا جبرائیل عرض کی تو زیلہ چھ ماہ دے انتری بچوائے نے 6 ماہ دے انتری بچوائے نے 5 ماہ دے روزے بخشائے نے پاک پیغمبر موسیٰ کنو آوانتے ساجا منوائے نے وارو واری نال خدا تو پنچھا دیا 5 کروائے نے جی میں سیدی مرضی آکھے اوے خود رب تو اکھوائے نے سال 18 عرشاں اٹھتے رہتے اپنا من پر جائنے جائے واپس عربی سونا بسترہ اوے گرم پائنے اوے کونڈا ہلدا پیاہا پانی چلدا آپ نسائے نے اوے کونڈا ہلدا پیاہا پانی چلدا آپ نسائنے سر صدیق سچے کو پہلے سب میں راج ہاتھ سنائے نے نتیاں پاک صدیق گوائے بے شک بلکل سچ فرمائے نے نوکر لوگ صدیق تو چھنڈے میں راج کا حال حویلہ رب فرمایا جبرائیل